ملکی سیاسی حالات اک واری فیر پھڑ لو پھڑ لو ول جا رہے نیں۔ خاص طور تے جدوں دا وڈے خاں ہوراں نوں نااہل کیتا گیا ہے، ملک دی ہر نکر چ ہلا للا مچی ہوئی ہے۔ کتے سڑکاں روک کے، کتے گالاں کڈھ کے تے کتے ٹائر ساڑ کے الیکشن کمیشن دے خلاف اپنے دل دا ساڑ کڈھیا جا رہیا ہے۔ دوجے بنے PDM دی قیادت ولوں اس فیصلے نوں سراہیا جا رہیا ہے تے نال اوہ سیاستدان وی خاں ہوراں نوں کرپٹ ہون دا طعنہ دے رہے نیں، جنہاں نوں ویکھدیاں نال ہی پہلا تاثر ہیرا پھیری دا ہوندا ہے۔ سیاست دے اس کھیڈ اندر جتھے سیاسی جماعتاں دے کامے گرمی سردی کھا رہے نیں، اوتھے ہی ماڑا بندہ چھوٹیاں وڈیاں عدالتاں ولے ویکھدا ایہہ سوال کر رہیا ہے کہ جے سیاستداناں نوں سزاواں دے کے وی معافیاں دینیاں نیں تے اوہناں مڑ کے فیر اقتدار چ آ کے مخالفاں دی ایہناں عدالتاں ہتھوں ہی پھٹی پچوانی ہے، تے فیر پیشیاں تے دلیلاں والی گل ہی مکاؤ۔ عدالتاں نوں جندرے مارو تے فیصلے وزیراں مشیراں اتے چھڈ دیو، جیہڑے آپے فیصلے کرن تے سزاواں سناؤن، تاں جے ماڑے بندے نوں ایہہ تسلی تے رہوے کہ اس ملکے اوہدے توں علاوہ کوئی کرپٹ نہیں۔ خاص طور تے سیاستدان تے کدی بے ایمان ہو ہی نہیں سکدا۔